میں ہوں نعرہ لوانا لبیک یار اچھا نعرہ لا اس تو بھی شرمان دیو لبیک یہ معنی ہے حضور فغفر فدان لک ما اب کہنا یہ حضرت عامر میرے کو بخاری شریف پہ یہ غزوہ خیبر دی طرف جان دیا حضرت عامر بن اقوا دی راتی شعر پڑھے اللہم لولا انت ما تدینا ولا تصدقنا ولا صلینا فغفر فدان لک ما اب کہنا اللہ کے نام سے شروع جی حضور تسی نہ ہوندے تے اسی مسلمان کتوں ہوندے یہ صحابی رسول اللہ کہتے ہیں نعت کتے پڑھنی میں کہا غزوہ خیبر دی راتی ادھی راتی جان دیا صحابی رسول نعت پڑھی حضور تسی نہ ہوندے تے اسی مسلمان کتوں ہوندے ولا تصدقنا ولا صلینا جی حضور تسی نہ ہوندے تے زکاتاں کتوں دیندے نمازاں کتوں پڑھ دے لیکن اگلی گل جڑی صحابی رسول کی تھی قیامت تک مسلمانوں نو خبردار کیتا فغفر فدان لک ما اب کہنا ادھے وچ بھی اعلیٰ حضرت بریلوی نے شعراں دی وضاحت کی تھی ادا معنی اغفر لنا تقصیرنا فی حقک و نصرک یا رسول اللہ جان دین جا رہے ہیں ہاتھوں تے رکھ کے جی حضور تہاڈی مدد وچ تے تہاڈی شان وچ اسی کوئی مطلب ہے ساڈے کول کوئی کمی رہ گئی نا تہاڈی مدد وچ اغفر لنا تقصیرنا فی حقک و نصرک تہاڈی شان وچ تے تہاڈے حق وچ کوئی کمی رہ گئی تے سانو معاف کر دینا لیکن معاف کہنا جب تک زندہ ہیں ہم آپ پر فدا ضرور ہیں لبیک یا تو میں سوچتا یا تسی سوچتے ہو دو میں جو ایک گل ضرور ہے حضور دا نعرہ تو دلیری نال مارو اے خدا نے ہو بندے ہو لبیک اے امریکہ دی سالہ تک اے آواز جانی میں اور نعرہ لوانا لبیک یار اچھا نعرہ لا اس تو بھی شرمان دیو لبیک یہ معنی ہے حضور فغفر فدان لک ما اب کہنا یہ حضرت عامر میرے کو بخاری شریف پہ یہ غزوہ خیبر دی طرف جان دیا حضرت عامر بن اقوا دی راتی شعر پڑھے اللہم لولا انت ما تدینا ولا تصدقنا ولا صلینا فغفر فدان لک ما اب کہنا اللہ کے نام سے شروع جی حضور تسی نہ ہوندے تے اسی مسلمان کتوں ہوندے یہ صحابی رسول اللہ کہتے ہیں نعت کتے پڑھنی میں کہا غزوہ خیبر دی راتی ادھی راتی جان دیا صحابی رسول نعت پڑھی حضور تسی نہ ہوندے تے اسی مسلمان کتوں ہوندے ولا تصدقنا ولا صلینا جی حضور تسی نہ ہوندے تے زکاتاں کتوں دیندے نمازاں کتوں پڑھ دے لیکن اگلی گل جڑی صحابی رسول کی تھی قیامت تک مسلمانوں نو خبردار کیتا فغفر فدان لک ما اب کہنا ادھے وچ بھی اعلیٰ حضرت بریلوی نے شعراں دی وضاحت کی تھی ادا معنی اغفر لنا تقصیرنا فی حقک و نصرک یا رسول اللہ جان دین جا رہے ہیں ہاتھوں تے رکھ کے جی حضور تہاڈی مدد وچ تے تہاڈی شان وچ اسی کوئی مطلب ہے ساڈے کول کوئی کمی رہ گئی نا تہاڈی مدد وچ اغفر لنا تقصیرنا فی حقک و نصرک تہاڈی شان وچ تے تہاڈے حق وچ کوئی کمی رہ گئی تے سانو معاف کر دینا لیکن معاف کہنا جب تک زندہ ہیں ہم آپ پر فدا ضرور ہیں لبیک یا تو میں سوچتا یا تسی سوچتے ہو دو میں جو ایک گل ضرور ہے حضور دا نعرہ تو دلیری نال مارو اے خدا نے ہو بندے ہو لبیک اے امریکہ دی سالہ تک اے آواز جانی